السلام علیکم ویورز، کی حال چال اے؟ ٹھیک ٹھاک او؟ اج جناب آپاں موجود آں باہو ٹریکٹر ورکشاپ تے ملک عمران صاحب کول۔ ملک صاحب، کی حال چال اے؟ ٹھیک ٹھاک جی؟ ہور خوش او؟ ٹھیک ٹھاک جی۔ تے آپاں نا آئے ملک صاحب کول ایتھے۔ ایہہ ٹریکٹر سارے جنے آ نا جی اپنے کول، ایہہ سارے ملک صاحب کول کم واسطے آئے کھلوتے۔ تے وچ اک جیہڑی عجیب چیز اے جیہڑی تہانوں جس واسطے اسیں ویڈیو شوٹ کرن لگے آں، اوہ تہانوں چیک کرانا۔ اپنے کول جیہڑا نا ایتھے ورکشاپ ملک صاحب کول ٹریکٹر کھلیا پیا ہیگا 265 روپے۔ ملک صاحب، کیہڑا ماڈل؟ 84 ماڈل۔ 84 ماڈل اے جی۔ تے ملک صاحب ماشاءاللہ سینئر ہیگے نیں ایتھے، کم شم جے اگر دوست کسے نے کرانا ہووے تاں تسیں کر سکدے، مرمت دا کم کردے نیں۔ تے باقی جیہڑا سپیشل اسیں 265 ٹریکٹر کھول چھڈیا ہیگا، اوہ تہانوں اسیں وکھانے ہیگے آں وی اوہدا کی کی کم کرن لگے نیں۔ تقریباً اوہنوں مکمل ای تیار کرن لگے نیں، کافی چیزاں اوہدے وچ چینجنگ کرن لگے نیں، اوہدا سٹیئرنگ وی پاور کرن لگے نیں۔ اوہ تہانوں ہن وکھانے آں وی کیہڑیاں کیہڑیاں چیزاں ایہدے وچ استعمال کرن لگے، کیہڑیاں نویاں پاؤن لگے نیں۔ تے باقی جدوں تیار ہو جائے گا، دوبارہ فیر دوستاں نال ویڈیو شوٹ کر کے آپاں شیئر کراں گے۔ چلو جی ملک صاحب، کی کی کر رہے او جناب ٹریکٹراں نال؟ ایہہ پچھلا حصہ تھوڑا کھول چھڈیا جی ایہنوں۔ ملک صاحب، ایہدا کی کرنا ایتھے؟ ایہہ ہائیڈرالک آ، ایہہ وی مرمت ہو رہیا۔ ایہہ وی مرمت ہو رہیا۔ ایہدی کی، ایہہ بش وغیرہ میرے خیال لگنا۔ ایہہ سارا مرمتی دی ہونی۔ ایہہ ساری مرمتی ہونی۔ ایکسل اے ایہدے۔ ایہہ ایسے؟ ہاں، ایہہ ایکسل اے، ڈھلیاں ہو جاندیاں، جھریاں دیاں مرمت ہو جان۔ اچھا جی، ایہنوں ہن کرتا مرمت اس نوں؟ ہاں، ایہہ مرمت ہو گیا، ہن فٹنگ ہونی اے ایہدی۔ اچھا جی۔ بیرنگ ایہدے نویں پے رہے سارے۔ صحیح۔ ایہہ وی؟ ہاں، ایہدے وی۔ بیرنگ ایہدے وی نویں پینے آ۔ ایہہ وی؟ جھریاں مرمت ہو گئیاں۔ ہاں جی۔ اس توں اگے کلچ سسٹم ہیگا ایہدا۔ کلچ پلیٹ ہو رہی پئی اے جی۔ ہاں، آہ کلچ سسٹم آ، آہ ایہدا جناب۔ آہ گیئر باکس دا سامان۔ ایہہ سارا؟ آہ گیئر باکس آ، آہ گیئر باکس دا سامان۔ جی۔ ایہہ وچ نویاں چیزاں اینڈ سارے نویں۔ نواں آ گیا، اوہدے گلے وچ نویں۔ اچھا جی۔ باقی ایہدا؟ کیونکہ سٹیئرنگ پریشر ہونا ایہدا۔ سٹیئرنگ پریشر کرن لگے، آپ لاؤنا اے تے فارمولا اے؟ ہاں جی، سٹیئرنگ پریشر ہونا، ریڈی ایٹر نوں 385 دا لا رہے آں۔ اچھا جی۔ تے مطلب وڈا ہوندا۔ وڈا ریڈی ایٹر۔ ہاں، ایہناں نوں دو ہی تے نقص سی ٹریکٹراں نوں، اک سٹیئرنگ دا۔ ہاں جی۔ تے اک ریڈی ایٹر دا، گرم ہوندے، سیک ماردے سی۔ صحیح۔ ایہدی وجہ توں ایہہ ہن ٹھنڈا چلے گا ٹریکٹر تے سٹیئرنگ وی ایہدا رلا ہو جائے گا۔ صحیح، صحیح۔ ہاں، صحیح چلے گا۔ ایدھرلا حصہ وی کھول چھڈیا صحیح۔ ہاں، ایہہ سارا جیہڑا نا محنتی ہوئے گی، ایہدی صفائی ہوئے گی سارے دی۔ آہ ہائیڈرالک پمپ سسٹم اے۔ ایہہ ہائیڈرالک پمپ سسٹم جیہڑا کھلیا پیا اے دوستو سارا۔ آہ سٹیئرنگ بکسا ایہدا۔ ایہہ سٹیئرنگ بکسا وی آ گیا۔ ایدھر کوئی ہور چیزاں وچ آئیاں پئیاں نیں۔ ایہہ ٹینکی وی کافی وڈی ایہدی اے۔ ہاں جی، ایہدی ٹینکی اے۔ ایہہ ٹینکی وی میرا کہ 70-80 لیٹر دی اے نا رکھی اے۔ ہاں جی، 80 لیٹر دی ٹینکی ہوندی اے۔ اچھا، ایہہ آ گیا۔ ایہہ بلاک اے ایہدا، تے سلیپاں ایہنوں لگ گئیاں۔ صحیح۔ پہلے جیہڑے سلیپ سی، اوہ خراب ہو گئے سی۔ ایہہ فور سلنڈر آ ملک صاحب؟ ایہہ چار سلنڈر ہوندا۔ ہاں جی، چار سلنڈر آ ایہہ۔ ہاں، ایہنوں ہن 75 دے سلیپ لائے آ۔ صحیح۔ اس توں اگے آ گیا۔ ایہہ جیہڑا بیلنسر دا سامان پیا؟ ایہہ بیلنسر دا سامان آ۔ تے آپاں سارا مطلب فٹ کر رہے آں نواں سروں۔ سامان ایہدا نواں پاؤنا، بیرنگ، بش وغیرہ۔ آہ ہیڈ ایہدا گلیا سی، نواں آیا، پرکن دا منگایا ہیڈ۔ اچھا۔ اوکاڑے چوں۔ اوکاڑے دی؟ ہاں جی، اوہ کرینک وی ایہدی نویں پرکن دی منگوائی اے اوکاڑے چوں۔ اوہ نال پرلے پاسے ایہدے سامان، پسٹن؟ ہاں جی، اوہ ایہدا، ہاں، پسٹن تے سامان پیا سارا۔ اس توں اگے آہ انجن دا سامان اوہناں دکھایا جیہڑا۔ ایہہ دوستو، تسیں ویکھ سکدے او، ساری چیز کلی کلی کھول کے جیہڑی چیز نہیں سی کارآمد، اوہنوں ایہہ ملک صاحب سائیڈ تے کر دتی، باقی جیہڑی کارآمد سی اوہدی صفائی کر کے تے دوبارہ اس چیز دی ساری دی فٹنگ ہوئے گی۔ ہر شے جیہڑی آ ایہہ کھلی پئی اے ایتھے جی۔ تے باقی ایدھر اک ہور پرزہ نال لگیا کھلوتا ہیگا، تہانوں اوہ چیک کراؤندے آں، اوہدا وی کوئی فٹنگ فوٹنگ ہوندی پئی اے۔ آ جاؤ ملک صاحب۔ جناب صفدر صاحب، کی سبق دینا جی؟ ویکھو کتے ڈر نہ جائیو بعد چ۔ نہیں، نہیں، نہیں ڈردے۔ اج تسیں ایہنوں کی کھول کے کر رہے او جناب؟ اسیں جناب ایہدا کراؤن جو کڑا پنا جیہنوں کہندے آ جی۔ ہاں جی۔ اوہ ٹٹا جی۔ اچھا۔ اوہ نواں پاؤنا جی۔ اچھا، ایدھر ایتھوں۔ ایہہ مڈی گارڈ دے کابل جناب کٹ رہے سیگے، ہور کی۔ اچھا، تے میں کہیا شاید ایدھرلے پاسے تے گرائنڈر چلا رہے سیگے تسیں، ایتھے کوئی کیتا اے؟ کابلے کٹے آ جی۔ اچھا، کابلے کٹے آ ایہدے۔ جی، جی۔ ٹھیک، ٹھیک۔ آہ پرزہ گھس گیا چل چل کے۔ تیری بس ہو گئی۔ ہاں جی، بس ہو گئی۔ آہ کھرچی ایہدی گھس گئی تے مرمت ہونی اے۔ اچھا جی۔ ایہنوں مسلم پن کہندے آ جی۔ اچھا، مسلم پن۔ ہاں جی۔ آہ ٹرالی فار سیل اے جناب۔ اچھا جی۔ ایہہ جی۔ ہاں جی۔ ایہہ ٹرالی جناب۔ نویں ٹرالی بالکل۔ اچھا جی۔ فار سیل آ۔ ایہہ کسے دوست نوں اگر چاہیدی ہووے تے رابطہ کر سکدا جی۔ اپنا ملک صاحب تسیں نمبر دس دیو اگر کسے نوں۔ 0301 6925506۔ لو بئی دوستو، تسیں اس نمبر دے اتے رابطہ کر لینا اگر ملک صاحب کول تسیں ٹرالی خریدنی چاہندے او کسے چیز نوں۔ 0301 6925506۔ دوبارہ نمبر رپیٹ کر دتا ہیگا جی۔ نویں ٹائر آ ٹرالی دے۔ آہ پوری ایہدی بنا دیو تھلے۔ ایہہ ٹائر وی بالکل نویں آ جی ایہدے۔ بالکل نویں ٹرالی، صاف۔ بالکل صاف ستھری، رنگ شنگ وی ہویا۔ رابطہ کر لین، مناسب ریٹ تے مل۔ مناسب ریٹ دے اُتے۔ کنڈیشن تسی چیک کر لئی دوستو اس دی، تقریباً ایہہ ہیگی اے۔ آہ سائیڈ، آہ ٹائر۔ ایہہ وی ٹائر تسی چیک کر سکدے دوستو، بالکل نا جی اوکے پئے نیں جی۔ کسے زمیندار نوں ضرورت ہووے یا کسے ہور ضرورت مند۔ 6 فٹ ایہہ ہیگی آ چوڑی۔ 6 فٹ چوڑی۔ 11 فٹ لمی۔ 11 فٹ لمی اے جی۔ 11 یا 10 اینی۔ اوکے جی۔ بالکل نویں اوکے ٹرالی اے جی۔ ایہہ ایہدا کنڈے دی کنڈیشن اے اس دی۔ بالکل گھسیا نئیں ہیگا، نویں آ۔ دیکھو نا۔ اوکے جی، thanks for watching Punjabi وٹو۔